الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي نور الله. حضرات گرامی، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. حضرت آدم علیہ السلام نے فرشتیاں نو حکم فرمایا کہ فرشتیوں مٹی لیاؤ کہ میں دنیا تے اپنا نائب بنانا چاہنا. اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. اللہ تبارک و تعالی نے فرشتیاں نو حکم فرمایا فرشتیوں مٹی لیاؤ میں دنیا تے اپنا نائب بنانا چاہنا. فرشتیاں نے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ اسیں تیری تسبیح کرنے آ تیرا ذکر خیر کرنے آ یا اللہ تینوں ضرورت کی ہے نائب بنان دی. اے دنیا تے جا کے خون ریزیاں کرے گا فساد کرے گا لڑائی تے جھگڑے کرے گا لوکاں دے حق کھاوے گا یا اللہ تینوں نائب بنان دی ضرورت کی ہے. ایتھے ایک نقطے دی بات میں بیان کر دیواں اگر تیری سمجھ وچ آ جاوے. حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے علم غیب دی بھی بات دا علم جڑا او تیری سمجھ وچ آ جاوے. اجے اللہ تبارک و تعالیٰ نے مخلوق نو پیدا نہیں فرمایا. حضرت آدم علیہ السلام نو تخلیق فرمانا ہے. حضرت آدم علیہ السلام دی تخلیق فرمان تو بعد اللہ تبارک و تعالی نے مخلوق نو پیدا کرنا ہے. لیکن فرشتے پہلے ہی عرض کرتے پے نے یا اللہ اے دنیا تے جا کے خون ریزیاں کرے گا فساد کرے گا لڑائی تے جھگڑے کرے گا لوکاں دے حق کھاوے گا یا اللہ اسی تیری تسبیح کرنے آ تیرا ذکر خیر کرنے آ تینوں نائب بنان دی ضرورت کی ہے. تو اللہ تبارک و تعالی نے فرمایا فرشتیو جو میں جاننا او تسی نہیں جان دے. دوستا اگر
دوست اگر فرشتے تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے خادم نے، اگر خادماں دا اے مقام ہے کہ اجے مخلوق پیدا نہیں ہوئی تے مخلوق دے جناب علی جتنے بھی کم نے سارے کم جڑے نے فرشتے بتا رہے نے کہ انسان دنیا تے جا کے اے کرے گا، اس طرح کرے گا، اس طرح خون ریزیاں کرے گا۔ دوست اگر فرشتیاں نو علم تے کیا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے علم غیب تے تراز کرنا ہے، اجے تے مخلوق پیدا بھی نہیں ہوئی تے فرشتے پہلے ہی عرض کر دے پینے کہ یا اللہ اے دنیا تے جا کے خون ریزیاں کرے گا، فساد کرے گا، لڑائی تے جھگڑے کرے گا، لوکاں دے حق کھاوے گا۔ دوست اگر فرشتیاں نو اے علم ہے تے فرشتے تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے خادم نے، اگر خادمہ دا اے مقام ہے تو پھر آقا علیہ صلاۃ والسلام دا مقام کی ہوئے گا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ جو میں جاننا او تسی نہیں جان دے۔ حضرت آدم علیہ صلاۃ والسلام دی اولاد وچوں ایک آخر و زمان نبی پیدا کرانگا جڑا تواڈے نالوں ود کے عظمتاں تے شاناں تے مقام رکھے گا، تواڈے نالوں ود کے عظمتاں تے شاناں تے مقام رکھے گا۔ فرشتیو سن لو، اگر میں اپنے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو پیدا کرنا مقصد نہ ہوندا تے میں تانوں بھی پیدا نہیں سی کرنا۔ دوستا جس وقت اللہ تبارک و تعالی نے مخلوق نو اجے پیدا نہیں فرمایا تے حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے تخلیق فرمان دے فلاں فرمان دا مقصد اے سی کہ اس وقت اللہ تبارک و تعالی خود مالک اپنے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر اللہ تبارک و تعالی خود درود و سلام دے نذرانے پیش کردا ہے۔ اللہ تبارک و تعالی دے معصوم فرشتے بھی نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے فرشتے آقا علیہ صلوات و سلام دی بارگاہ دے اندر درود و سلام دے نذرانے پیش کر دینے۔ اللہ تبارک و تعالی بھی اپنے محبوب دی ذات دے درود پڑھدا ہے، اللہ دے فرشتے بھی پڑھ دینے۔ مخلوق نو اس واسطے پیدا کیتا کہ فرشتیوں مخلوق نو بنانا اس مقصد واسطے کہ میرے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت تے شان مقام دا چرچا جڑا ہور ہو جاوے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا ورفعنا لک ذکرک کہ محبوب جیڑی بھی کڑی آوے گی ود سو ود تواڈا ذکر کردی ہوئی آوے گی۔ اے محبوب سنو، اے محبوب سن لو، میرا ذکر جڑا ہے او مخلوق کرن والی ختم ہو جاوے گی، لیکن محبوب تواڈا ذکر اس وقت بھی جاری و ساری رہے گا جس وقت مخلوق بھی ختم ہو جاوے گی۔ محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ ساری مخلوق ختم ہو گئی تے اس وقت بھی میرا ذکر جڑا او جاری و ساری رہے گا۔ اے دی وجہ کی ہے، اللہ تبارک و تعالی نے فرمایا کہ ساری مخلوق تو ختم ہو سکتی لیکن تیرا مالک تو مختار تے موجود ہے کہ جڑا درود و سلام پیا پڑھدا ہے۔ تو اللہ تبارک و تعالی نے فرمایا فرشتیو اگر میں اپنے محبوب نو پیدا کرنا مقصد نہ ہوندا تے میں تانوں بھی پیدا نہیں سی کرنا۔ تو دعا ہے کہ اللہ تبارک و تعالی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت شان مقام ساڈے دلاں دے اندر اللہ تبارک و تعالی منور فرمائے۔ اللہ تبارک و تعالی نے ساری کائنات نو سجایا تے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے دے نال سجایا، اس مخلوق نو پیدا کیتا تے اس مقصد واسطے پیدا کیتا ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا
کہ میں اور میرے فرشتے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام دے نذرانے پیش کرتے نے۔ انسان نو تے اس واسطے پیدا کیتا کہ میرے محبوب دی عظمت تے شان تے مقام دا چرچا ہو جاوے، تے مخلوق نو تے پیدا کیتا اس مقصد واسطے، لیکن مخلوق پہ گئی اپنے جناب علی کاروبار پیچھے، اپنے جناب علی اپنے روزگار پیچھے، اپنی جناب علی مصروفیت پیچھے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ میں اس مخلوق نو پیدا کیتا ہے تے صرف اس مقصد واسطے پیدا کیتا ہے کہ میرے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عظمت شان تے مقام دا چرچا کرے گی، لیکن اے مخلوق جیڑی ہے اے اپنے جناب علی کاروبار واسطے جناب علی دوڑاں لاتیاں، انہاں نے اپنے جناب علی اپنے فنکار جناب علی بن گئے، اپنے بس جی کھاؤ پیو تے موج اڑاؤ، ایسے ہی نا زندگی ہے دوستا۔ یہ جڑا تو لفظ پکایا کہ بس کھاؤ پیو موج اڑاؤ ایسے ہی نا زندگی ہے دوستا۔ آخری وقت اگر جے تیرے کسے نے کم آنا ہے تے آخری لمحہ دے اتے، آخری ساواں دے اتے اگر جے تینوں کلمہ نصیب ہونا ہے تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تے درود و سلام پڑھن دے صدقے دے نال پیدا ہونا ہے۔ تے دوستا سوچ کہ مینوں پیدا کس مقصد واسطے کیتا گیا، تینوں اس مقصد واسطے پیدا نہیں کیتا گیا کہ جناب علی تو خون ریزیاں کریں، فساد کریں، لڑائی تے جھگڑے کریں اور لوکاں دے جناب علی حق کھاندا پھریں۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیاں سنتاں تو جناب علی کنارہ کریں، اس واسطے تینوں پیدا نہیں کیتا، تینوں تے پیدا کیتا صرف اس مقصد واسطے کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت شان تے مقام وچ تو چرچا کر، تو آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت شان بیان کر۔ تینوں اس واسطے پیدا کیتا گیا، تینوں اس مقصد واسطے نہیں پیدا کیتا کہ بس تو کھا پی موج اڑاؤ، بس ایسے ہی نا زندگی ہے۔ تے دوستا اپنی زندگی دے اوتے یارا سوچ کہ مینوں کس مقصد واسطے پیدا کیتا ہے۔ تینوں مقصد صرف اسے مقصد واسطے پیدا کیتا ہے کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت و سعادت دے صدقے اللہ تبارک و تعالی نے فرمایا کہ میں کسے چیز نو پیدا نہیں سی کرنا اگر جے میں اپنے محبوب نو پیدا کرن دا مقصد نہ ہوندا تے میں اس مخلوق نو بھی پیدا نہیں سی کرنا، زمین آسمان ستارے کسے بھی چیز نو پیدا نہیں سی کرنا اگر جے میں اپنے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو پیدا کرنا مقصد نہ ہوندا۔ تے دوستا حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت شان تے مقام یہ دل دے اندر سنبھالا، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دل دے اندر سنبھالا۔ اگر جے اپنا بیڑا پار کرنا چاہنا ہے تے مخلص ہو کے آقا علیہ الصلوۃ والسلام دے نقش قدم دے مطابق زندگی بسر کرنی شروع کر دے، اپنی عمل والی زندگی شروع کر دے۔ اگر جے تو نجات چاہنا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام میرے تے راضی ہو جان تو پھر مقصد صرف یہی ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دے مطابق اپنی زندگی بسر کر۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نقش قدم دے مطابق سانو زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔